محمد بشیر صاحب حضرت علامہ مولانا محمد مبشر صاحب آپ تشریف گھننا دن حاضری اللہ تبارک و تعالی جتنے سرکار دے غلام نام لے وہے خدا دی قسم انہاں دی مدد خدا کرے دے اللہ سب کو جزائے خیر دے وے تمام احباب نعرہ نعرہ تکبیر انج نہیں دل دے ایک شعر پڑھا ناز رسول دا دھرتی تے آیا ہے ختم نبوت دا رب تاج پوایا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری شرح خان مصطفیٰ علماء اہل سنت ماشاءاللہ بہت ہی خوبصورت حاضری پیش کریں دے بیان حضرت علامہ صاحب میں انشاءاللہ چند اشعار سرائکی تے کوئی زبان خالی نہ رہے ساری زبانہ دوتے آقا نامدار دا درود شریف کثرت نال محبت نال کوئی زبان خالی نہ رہے آخر تک سارے اللہم صلی علی محمد وعلی آل سیدنا و مولانا محمد مبارک وسلم محمد وانگ دنیا تے محمد وانگ دنیا تے کوئی آوے تا میں دیکھاں یہ میں نہیں یار محبت راکھو سبحان اللہ محمد وانگ دنیا تے کوئی آوے تا میں دیکھاں عرب دی اجڑی دھرتی نو چا رنگ لاوے تا میں دیکھاں محمد وانگ دنیا تے کوئی آوے تا میں دیکھاں پتھر مارن جڑا سوہنا دعائی نال الوابے پتھر مارن جڑا سوہنا دعائی نال الوابے ٹورے کنڈیاں اتے پر پا دعا ہرگز نہ فرماوے کوئی جھل جھل پتھر ول ول کوئی جھل جھل پتھر ول ول کہ سمجھاوے تا میں دیکھا عرب دی اجڑی دھرتی نو چا رنگ لاوے سبحان اللہ سبحان اللہ میں دیکھا محمد وانگ دنیا تے جہاں سارا ہوئے دشمن خدا دا دین پہنچاوے جہاں سارا ہوئے دشمن خدا دا دین پہنچاوے دکھا کے معجزے اکثر پیا دشمن نو شرماوے دکھا کے معجزے اکثر پیا دشمن نو شرماوے کرے انگلی فلک تو چل کرے انگلی فلک تو چل کرے انگلی فلک تو چل پیالہ ہوے تا میں عرب دی اجڑی دھرتی نو چا رنگ لاوے تا میں دیکھا محمد وانگ دنیا تے سکو آس رہے مٹھے مدنی دے سارے حال تے کرم ہزار تھی سن یہ میرے یار آنکھو جا سبحان اللہ سکو آس رہے سکو آس رہے مٹھے مدنی دے سارے حال تے کرم ہزار تھی سن ابو بکر عمر عثمان و علی سارے حامی چارے یار تھی سے اوہو سی کہر دی گرمی اوہو سی کہر دی گرمی اور دی محشر دے اڑو
اوڈی ہی محشر دے اوڈو جلوہ گر سرکار تھی سر اسا جیندے سہرے پڑھ دے ہائے اندے لب ہل سر بیڑے پار تھی سر محمد وانگ دنیا تے اور جڑا شعر ہے علماء حضرات کی واقعہ سنتے رہتے ہیں بڑا پیارا شعر ہے شاعر کیا آدھے ہو بے جا پھر دی مہمانی دے بے سارے غلامانو ہو بے جا پھر دی مہمانی دے بے سارے غلامانو بلہاوے ڈولیاں کر کر پیا خاصات آمانو روٹی دو دی کھاوے لشکر روٹی دو دی کھاوے لشکر روٹی دو دی کھاوے لشکر تے بچ جاوے تا میں ویکھا عرب دی اجڑی دھرتی نو چا رنگ لاوے تا میں ویکھا محمد واگ دنیا تے آخری شعر پڑھا لکھ لکھ صلاۃ آپ دی سرکار علی تے پڑھا لکھ لکھ صلاۃ آپ دی سرکار علی تے ہوے لشکر پیاسا ہاتھ رکھے اپنا پیالی تے ہوے لشکر پیاسا ہاتھ رکھے اپنا پیالی تے کوئی لشکر پیالی نال کوئی لشکر پیالی نال کوئی لشکر پیالی نال پلواوے تا میں ویکھا کوئی لشکر پیالی نال پلواوے تا میں ویکھا عرب دی اجڑی دھرتی نو چا رنگ لاوے تا میں ویکھا محمد واگ دنیا تے ای کل کائنات دے ہون دا بجائے مکان حضور جنہ دا کی جائے آخر سبحان اللہ سارے آخر تک آخر سبحان اللہ ای کل کائنات ای کل کائنات دے ہون دا ای کل کائنات دے ہون دا بجائے مکان حضور توحید دے مخفی راز دی در اصل زبان حضور او حق بے شک حق اللہ حق دی پہچان حضور بس مک دی گال فقیر مکاؤں صدا